السلام علیکم، کی حال چال اے ویرو؟ امید کردا سارے بھرا ٹھیک ہون گے۔ تے اج ایتھے میں آیا تے علی بھائی ہونی جیہڑے کدو کرا رہے سیگے تے ایہناں کول میں پچھیا، میں کہیا علی بھائی، ایہناں کول پچھدے آں تے ایہہ کدو ایہہ کرا رہے نیں، ایہہ کی وجہ؟ ایہناں کول اپنا ٹریکٹر وی ہے تے ایہناں نال اج گل بات کردے آں۔ ایہہ اج مونجی لاؤن لگے آ، مونجی واسطے کدو کران ڈئے آ۔ تے ایہہ پرانا طریقہ، پرانے طریقے دے وچ ساڈے پرانے جدوں ٹریکٹر نہیں سی ہوندے، سند نہیں سی ہوندے، تے اودوں ایہہ طریقہ کار ازمایا جاندا سیگا، ایہہ ڈھگیاں والا۔ تے ڈھگیاں نال ایہہ کدو کردے ہوندے سی پہلے۔ تے اج علی بھائی ہوناں نوں پچھاں گے، ایہہ کدو، ایہہ اپنا جیہڑا پرانا زمانہ سیگا، ایہہ اوہ یاد کرا تا اج ایہناں نے۔ ایہناں نال گل بات کردے آں۔ آ جاؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال جناب؟ اللہ دا شکر بھائی۔ ہور سناؤ، ٹھیک جے؟ کرم مالک۔ مونجی دا کم شروع کر دتا تسیں؟ کر تا جی، انشاءاللہ۔ تے کی وجہ تہانوں بنی کہ وی تسیں ایہہ ڈھگیاں نال کدو کرا رہے جے؟ ایہہ بھائی جان آ جیہڑی نا زمین، مطلب ایہہ ساتھ نہیں دیندی جے تے ایہنوں پانی چھڈیے، پانی چھڈدیاں سار ای، ہاں جی، ٹریکٹر موقع تے پہنچ جائے۔ ہاں جی۔ تے ایہہ زمین گھل جاندی اے تے جے اک دن دو دن پے جان، ہاں جی، تے فیر ٹریکٹر دے جیہڑے پہیے نیں اوہ بناندے نیں کھالیاں۔ کھالیاں، اچھا جی۔ تے جیہڑی کھالیاں دے وچ لاب ڈب جاندی، اوہ چل نہیں سکدی۔ ہاں جی۔ اوہ ضائع ہو جاندی۔ ٹھیک ہو گیا۔ اس لئی ایہہ رات بارش اللہ نے دتی، رحمت رب دی۔ ہاں جی۔ دنے وی رب نے بارش دتی۔ ہاں جی۔ تے اسیں بجائے ٹریکٹر استعمال کرن دی، ایہہ بڑی دوروں لبھ کے لیاندے جے۔ بڑے اوکھے لبھے ہون۔ بڑی مشکل، کیونکہ ایہہ طریقہ ہن مطلب ہے ای نہیں، کسے کول ہے ای نہیں۔ ہاں جی۔ ایہہ اک دوست نے دسیا سی کہ ایہہ ہیگے نیں 61/4R دا ہے چک کوٹھی تاج منزل۔ صحیح۔ ایہہ بھائی ہوری اوتھوں آئے نیں۔ صحیح۔ ایہہ اپنا زمیندارا وی ایہناں نال ای کردے نیں۔ اچھا، اپنا وی ایہی؟ اپنا وی ایہناں نال ای کردے نیں تے ایہہ میرے خیال مل نہیں کردے ہونے۔ مونجی دے سیزن دے وچ ایہناں دا ایہہ مطلب سیزن اے۔ اچھا، ایہہ سیزن لاؤندے مونجی دا؟ ایہہ سیزن لاؤندے نیں مونجی دا۔ جتھے کتے ٹریکٹر نہ پہنچ سکدا ہووے، کیا بات ہے، کیا بات ہے۔ راہ نہ ہووے، اچھا جی۔ اوتھے ایہہ پہنچدے نیں۔ کیا بات ہے۔ تے ایہہ انکار نہیں کردے۔ انکار نہیں کردے۔ تے ٹریکٹر دی نسبت ویکھ لو، ہاں جی، سوہنا وی طریقہ جے۔ ہاں جی۔ تھوڑا جیہا دیر تاں لگدی اے، ہاں جی، لیکن ایہہ نال دا کلا ٹریکٹر نال ہویا پیا جے۔ ہاں جی۔ اوہدے نالوں ایہہ میرے خیال چ بہتر رہنا۔ تے میرا خیال اے کہ نالے کم وی سوہنا ہون ڈیا۔ کم وی سوہنا۔ کم وی ایہہ جیہڑا نا، ایہہ جیہڑا پرانی روایتی طریقہ اپنا ٹائم تے لگدا، لیکن کم بڑا سوادی ہوندا۔ ایہہ ایسے وجہ توں ایہناں نوں منگایا، کیونکہ ٹریکٹر منگاندے، ٹریکٹر آپ دا ذاتی کھڑا ہویا۔ ہاں جی، بالکل۔ اوہدے پچھے ہل پھالے سارا کجھ پا کے روکیا اے وی ایہہ رات پھرن واسطے۔ پھرن واسطے۔ لیکن اوہ بارش نے یکے بعد دیگرے نا، ہاں جی، وی موقع نہیں دتا۔ ہاں جی۔ تے اسیں متبادل، جے ایہنوں کدو نہیں سی کردے تے پانی نہیں سی رکنا۔ پانی نہیں سی رکنا۔ ایہہ اسیں ایہدا متبادل ڈھونڈیا جے۔ ہاں جی۔ تے بڑی مشکل نال۔ بڑی مشکل۔ تے باقی امید اے انشاءاللہ ایہہ اوہدی نسبت وی بہتر اے۔ علی بھائی، اپنا ماشاءاللہ ایہہ کم روایتی آ اپنا، جیہڑے بزرگ جیہڑے اپنے آ، بالکل، ایہی لاؤندے رہے نیں حساب کتاب۔ تے ایہہ کم بڑا، ایہدے نال تھوڑا ہوندا، لیکن ایہہ آ کہ وی کم چنگا ہوندا۔ سوہنا ہوندا۔ سوہنا ہوندا۔ سوہنا ہوندا اور مطلب جیہڑے اج تک چلدے آ رہے زمیناں، ہاں جی، ایہناں نے ای بنائیاں نیں۔ ایہناں نے بنائیاں۔ ٹریکٹر تاں بعد چ آئے۔ بعد چ آئے، بالکل۔ ہاں، لیکن اوہ ہن جیہڑا جدید دور اے، اوہدے وچ ضرورت اے ٹریکٹر۔ تے کنی مونجی لا رہے جے تسیں؟ مونجی انشاءاللہ لاواں گے کوئی 18 ایکڑ۔ 18 ایکڑ۔ تے تسیں کی صورتحال ویکھدے جے، اپنا مستقبل کی ویکھدے پئے جے مونجی دی صورتحال نال؟ مونجی دی صورتحال نال بلال بھائی، مستقبل اے، فی الحال تاں کوئی وی مستقبل نہیں، لیکن نہ تاں ویہلے بہہ سکنے، نہ چھڈ ای سکنے۔ کئی بندے نا مینوں ذاتی طور تے، ہاں، میں وی کردے نال ایہہ ویڈیو دا شوق بن گیا تاکہ ساڈے جیہڑے بھرا بیٹھے نیں آسے پاسے، اوہناں نوں احساس ہووے کہ زمیندارا کڈا اوکھا۔ مشکل اے۔ ہن ویکھ لو، ایہدے وچ چلنا پھرنا، اسیں پچھلے دو دناں توں پانی چ پھرنے۔ ہاں جی، تے میں فیر نا ایہہ ویڈیو دا کم شروع کیتا تاکہ نا مینوں کئی بندے کہندے نیں کہ یار وی تسیں زیادتی کردے جے۔ تے میں فیر یار ساریاں نوں ایہہ ویڈیو بنان دا مقصد ایہہ آ کہ وی ایہہ دسیے ذرا اپنا، ایہہ کڈی مشکل نال فصل، 6 مہینے اسیں فصل نوں بچیاں طرح پالدے آں۔ بالکل ایسے۔ تے نہ دن ویکھدے آں، نہ رات ویکھدے آں۔ میرا خیال اے کہ وی ہن بارش ہٹی آ، ایہہ بارش دے وچ ای ایہناں نے اپنا جیہڑا نا نظام سوچیا، سوچ کے کہ کدو کرن لگ پئے۔ تے زمیندار جیہڑا نا ہر ٹائم، ہر ویلے اپنی زمین دے بارے چ سوچدا، تاکہ ایہدے نال ساڈا روزی روٹی دا وسیلہ بنیا ہوندا۔ تے علی بھائی، ایہدے بارے چ اپنی مکی دی کی صورتحال تہاڈا؟ مکی دی بھائی صورتحال تہاڈے سامنے ای اے، جیہڑا اے کھاتا پیا مکی دا ای۔ اچھا جی۔ ایہہ ماشاءاللہ کل 1400 روپے نوں وکی جی۔ 1400 نوں؟ 1400 نوں اوکاڑے وکی اے۔ اچھا جی۔ تے مطلب ریکارڈ یافتہ، ایہہ نہیں وی ویڈیو دے وچ اسیں تہانوں دساں گے وی 1400 نوں وکی۔ پتہ کی گل آ، بندے فیر نا میسج کردے ان باکس دے وچ آ کے، ویڈیو دے تھلے نہیں، ان باکس آ کے، "بھائی جان، تسیں غلط گل کر رہے جے۔" نہیں، جیہڑی آپاں گل کراں گے انشاءاللہ سچی کراں گے۔ ایہدے موبائل توں علاوہ وی کریے، ویڈیو توں علاوہ وی کریے، انشاءاللہ اوہدے چ فرق نہیں ہوندا۔ بائی جی، آپاں نوں سیانے کہندے نا کہ وی اک سچ تے 100 جھوٹھ۔ آپاں اک سچ بولنا، بجائے 100 جھوٹھ مار کے وی سچ ہی رہنا، سچ سچ ہی رہندا۔ اوہدے چ 1400 دے وچ نا میرا نہیں خیال وی خرچہ وی موقع دا پورا ہوندا۔ میرا خیال آ کہ جنے خرچے نیں مکی دے، اوہ خرچے، اوہدے اتے مینہ پیا جے۔ ہاں جی۔ اوہنوں میں پہلے تڑوائی دتی 5000 روپیہ۔ جدوں مینہ واسطے چوائی کھالیاں دے وچوں 2000 روپیہ اودوں دتی۔ اودوں دتی۔ ایہہ ایکسٹرا خرچے نیں، باقی ساریاں چیزاں کر کے اوہنوں پالن توں لے کے 4 مہینیاں بعد یا 5 بعد اوہ گئی جے شہر تے 1400 روپے نوں وکی۔ ہن 1400 دے وچ ویکھ لو وی اوہدا کی بندا، 60 من ہوئی جے تے اوہ 80، 84 ہزار دی مکی۔ ہاں جی۔ جیہدے وچ ڈی اے پی وی، یوریا وی، تیل وی، واہی وی، ٹھیکہ وی۔ بی وی، ٹھیکہ وی۔ ہاں جی۔ تے ایہہ ساریاں چیزاں مینج، باقی ایہہ زمیندار دا اللہ تعالیٰ وارث اے، چل ہی رہیا نظام۔ ہاں جی۔ تے ایہہ ہن جیہڑی مونجی لا رہے آں، ایہہ شک تے ہی لا رہے آں وی اللہ تعالیٰ چلو ایہنوں بخت لاوے، لیکن پچھلیاں پنجاں فصلاں توں، ہاں جی، کنک، کنک توں بعد مونجی، مونجی توں بعد مکی، مکی توں بعد فیر کنک۔ کنک۔ کوئی چیز وی نہ زمیندار نال آسرا نہیں کردی۔ آسرا نہیں کردی۔ نہ حکومت ہی ساتھ دے رہی۔ تے جے آپاں ایہہ آسرا آپاں نوں نہ لبھا، تے میرا خیال آ کہ آخری کارڈ آپاں کھیلن لگے آں کہ وی آخری کارڈ توں بعد اپنا پیسے اپنی جیباں چ تے ڈنگر ویچ ویچ کے آپاں ایہہ مونجی تے لائی جاندے آں، جیہڑا کوئی آسرا قرضہ قرضہ چک کے تے آخری امید اپنی ایہہ۔ اللہ پاک بہتر۔ اللہ پاک بہتر کرے گا جی انشاءاللہ۔ باقی مزید اوہ بھائی نوں ذرا دکھا یار، اوہ بھائی اوہ ادھر دکھا ذرا کلوز کر کے۔ بھائی اپنا کم بڑا تسلی نال کر رہیا تے ایہہ کم بڑا سوہنا، جیہڑا ہتھ نال کم ہوندا، ایہہ بڑا سوہنا لگدا تے بڑا صاف ستھرا ہوندا کم۔ تے جیہڑا وی کم لے لو تسی ہتھ نال کرو گے، کوئی ٹائم ضرور لگے گا، لیکن ایہہ آ کہ وی ہتھ دی صفائی بہترین مثال کم، اس کم دی مثال بندی آ جیہڑا وی ہتھ نال کیتا جاندا۔ باقی اج کل جدید دور آ، جدید دور دے وچ نویں نویاں مشیناں آ گئیاں تے نویں نویں اپنا جدید مشیناں آئیاں۔ تے مزید بھائی ہوناں نال اسی گل تے نہیں کر سکدے، اوہ اپنے کم دے وچ مصروف آ تے میں کہندا کم چ ہی مصروف رہن تے تاں کہ اسی نہ ہی تنگ کریے۔ اوہ پرلا کلا وی کرنا بھائی جان جی؟ نہیں۔ ایہی کرنا۔ تے چلو اللہ خیر کرے جی، انشاءاللہ وقتاً فوقتاً تہاڈے نال اسی رابطے چ رہواں گے۔ انشاءاللہ ضرور۔ تہاڈے نال ساڈے ویکھن والے، چاہن والے، اوہ دیکھن کہ وی زمیندارا کداں ہوندا، اس طرح ایہہ فصلاں جیہڑیاں آپاں ایہہ مشکل ترین کم اے، ایڈا آسان نہیں۔ بھائی جان، ایہہ بھائی ہوری 4 کلومیٹر توں چلے تے پیراں چ جتی نہیں۔ پیراں چ جے جتی پاون تے ایہناں کولوں ایہہ نہیں سی آیا جانا۔ نہیں آیا جانا۔ ایتھے پہنچیا جانا تے جتی نہ، ننگے پیر کتے تر کے جانا، ہر چیز نوں تھلے والی نوں قبول کر کے جانا ہوندا۔ کنڈے، کچھ وی لگے، کنڈے لگے، کچ لگے، بکری لگے۔ بکری لگے۔ انشاءاللہ جی، ساڈا مقصد آ تہانوں ایہہ اپنا کلچر وکھانا، ساڈا پنڈاں دا جیہڑا وی ماحول آ، انشاءاللہ تہانوں سارا کچھ وکھاواں گے۔ تے وقفے وقفے نال جداں جداں ساڈیاں فصلاں آ رہیاں، سانوں نقصانات کی آ، ساڈا احتجاج کی آ، ساڈا احتجاج، اسی ایہی احتجاج کر سکدے آں کہ وی اسی ویڈیو دے ذریعے پیغام اپنا صرف امن طریقے نال اپنی گل، اپنا جیہڑا ساڈا مسئلہ مسائل، ساڈے زمینداراں دا مسئلہ اسی اعلیٰ حکام تائیں پہنچا سکیے، تاکہ اعلیٰ حکام ساڈی ویڈیو ویکھ کے ساڈے مسئلے مسائل تے غور کر سکن، تاکہ اسی کیہڑے مسئلیاں دے وچ ڈبے ہوئے آں، اوہ سانوں، کیونکہ سرکار آ نا، سرکار ہی سانوں کڈھ سکدی آ ایہہ معاملہ چوں۔ تے شکریہ، مہربانی۔ نیکسٹ ویڈیو دے وچ، نویں ولاگ چ۔ اوکے، اللہ حافظ۔